تجھے مولا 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 سرور کہوں کہ مالک مولا کہوں تجھے کہ باگے اساں سرکاراں نو ویکھیا نہیں لیکن جدو ماہ ربیع الاول دا بالخصوص مہینہ ہوندا باقی تے سارا سال ہی تے ساڈا خوشیاں منان واسطے دل وچ اینوں دے اقرار جا ہو جاندا یار او کیڑا ٹائم کیڑا وقت جس ٹائم نبی دنیا تے آیا سانو ماں میں گل کردا ہوں اکثر گل کردا ہوں سانو تے جشن عید اپنا عید الفطر نو اینی خوشی نہیں ہوندی جنی جشن عید میلاد النبی نو چا چڑھدا ساڈے دا چھوٹے چھوٹے بچے ماں عید الفطر نو ٹائم سر نہیں آندی لیکن تہجد دے ٹائم 12 ربیع الاول نو مسجد وچ اپڑے ہوندے پکی گل پیا کردا کچی گل اے انج ہوندا جنا چا سانو عید میلاد کیوں اسی جاننے ہیں سنیاں نو پتہ ہے الحمدللہ مومن نو پتہ ہے اے دن ہووے جس تے نبیاں دا سردار آیا جن نے آ کے ساڈے ورگے گناہگاراں دی قسمت نو جگا کے اوجے سریا دے مقام تک پہنچا چھڑیا او غریباں دا امی یتیماں دا والی جناب ہر سنی جاندا ہے میرے تے اعلی حضرت عظیم البرکت بلکہ امام شرف الدین بصیری علیہ الرحمہ آپ نے بھی قصیدہ بردہ شریف وچ نقل فرمایا ہے آپ فرماندے نے کہ رسول اللہ صلی اللہ علیہ وسلم نو جویں سائیاں نے عیسیٰ علیہ السلام نو رب دا بیٹا مان لیا تے یہودیاں نے عزیر علیہ السلام نو بیٹا مان لیا اے کام تساں نہیں کرنے خطرناک بلوغ باقی جویں چاہو جتھے چاہو جویں چاہو جس طرح مرضی چاہو رسول اللہ دے گیت گاندے جاؤ اللہ اکبر کبیرہ اللہ حضرت دی بولی بولیے جی تو جو ہے نا اچھی بولو سبحان اللہ اور زیدان گرامی تو جو فرمان دے جانا شاڑا تے کیتا دیمان اسی دے کلی کلی نگری نگری وادی وادی کوچا کوچا بستی بستی کرہار کرنے ہیں الحمدللہ حضور میں ویکھیا بھی نہیں لیکن نبی پاک دے گیت گانے آنے ہیں سرور تو ہوں کہ مالک مولا تو ہوں تجھے سرور کہوں کہ مالک مولا کہوں تجھے سرور کہوں کہ مالک مولا کہوں تجھے کہ باغے کہ باغے خلیل کا گلے زیبا کہوں تجھے اسا رسول دا کلمہ پڑھیا ہے ایتھوں نہیں اسی رسول ایتھوں ملنے آو الحمدللہ اسی تے اپنی قسمت دے نال کرنے آو کیونکہ ساڈی اوہی وڈی سواد آدم جماعت ہے جن دے بارے امام الانبیاء نے جنت دی بشارت دتی ہے مل کے کہہ لو آکھو سرور تو ہوں کہ مالک مولا کہوں تجھے سرور کہوں کہ مالک مولا کہوں تجھے کہ باغے کہ باغے خلیل کا گلے زیبا کہوں تجھے اور اللہ نے تیرے جس میں منور کتاب شے اے جان میں جانے تجلی کہوں تجھے مینو پتا میں شیر اوکھا پڑھ بیٹھا ماں لیکن کوئی گل نہیں علماء تسی میرا ساتھ دے دے جو تواڈے ذوق واسطے اعلی حضرت دی بولی پیا بولنا مل کے کہہ لو اے جان میں جانے تجلی کہوں
تجھے اور آخر لزان ختم سخن اس پہ کر دیا کہ خالق کا بلّا خلق کا آتا کہوں تجھے اعلی حضرت تھی گالی مکا دیتی فرمانے آخر لزان ختم سخن اس پہ کر دیا اے خالقی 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 کا بلّا خلق کا آتا کہوں تجھے کہ خالقی کہ خالقی کا بلّا اور خلق کا آتا کہوں تجھے سرور کہوں کہ مالک مولا کہوں تجھے مولا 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 سرور کہوں کہ مالک مولا کہوں تجھے کہ باغ خلیل کا گلے زیبا جڑی بیل صاحب نے میری ڈیوٹی لائی آدیشاں تے میں اپنے ذوق لی پڑیاں نہیں ہن میں انہاں دا ذوق جڑا تازہ کرنا چاہ رہا ہاں آؤ نہ اسی جناب سیدہ آمنہ دے ویڑے تے بھی جائیے کہ نبی پاک دا ذکر خیر کریے جناب سیدہ طیبہ طاہرہ بی بی آمنہ فرماؤں دیاں